آیا کالے رنگ دے ابشی غلام نے دوویں اپنے ہاتھ پھیلائے حضور دے مبارک ہتھاں نوں اپنے ہتھاں وچ لے کے دو گرم گرم آنسو ڈگ پے محبت والے آنسو پیار دے آنسو عقیدت دے آنسو ہاتھ بن کے کہندا ہے سونیا ہن دیر نہ کر مینوں اپنے دامنے کرم جگہ نسی جگہ عطا فرما کلمہ پڑھیا تے راضی خوشی واپس مڑیا بڑی دیر ہو گئی مالک تپیا بیٹھا ہے او ظالم نے دوروں ویکھیا جدوں حبشی اندر او حبشی نوجوان اندر داخل ہویا دوروں کہن لگا ہوئے 2 ٹکے تے غلامہ سارا دن لگا کے آئے سارا دن ضائع کر کے آئے 5-10 منٹ دا کم سی او کالے رنگ دا حبشی غلام مسکرایا کہن لگا مالک اج ناراض نہ ہو اج مینوں سینے نال لا کے پیار کر اج مینوں مبارکاں دے خوشیاں دا ویلا ہے مالک حیران ہو کے پوچھدا ہے تو اج تک انج دیاں گلاں نہیں کیتیاں اج انج دی گل کیوں پیا کرنا ہے او کالے رنگ دا حبشی غلام کہن لگا مالک اج دا دہاڑا میری عید دا دہاڑا ہے اج دا دہاڑا میری زندگی دا سب تو مبارک ترین دہاڑا ہے کہن لگا کی کر کے آیا ہے او غلام کہن لگا رب دے ماہی دا دیدار کر کے آیا مالک دشمن سی غصے نال تھپڑ ماریا غلام خشکا کے زمین تے گریا کہن لگا خبردار دوبارہ میرے دشمن دا نام نہیں لینا او تے ساڑیاں چدراٹا مکان واسطے آیا او تے ساڑیاں نمبرداریاں تے ذمہ داریاں ختم کرن واسطے آیا او تے مالک تے غلام نو ہکے صف وچ کھڑا کرن واسطے آیا او غلام کہن لگا مالک میں ہن دل دی گل کرنا جسم تیری غلامی کرے گا روح محمد دی غلامی کرے گی میں تے دل واہ کالے رنگ دے حبشی غلام تیرے نصیباں تو قربان جاواں مالک دی سبزی لین واسطے آن والا دوستان عظیم مدینے والے دا غلام بن گیا ایمان دی دولت لے کے گیا پھر بلال ہر وقت جنوں دنیا بلال دے نام نال یاد کر دی اوہی حضرت بلال نے ہر ویلے حضور دا ذکر کر دین ایک دن وہ مل گئے تھے سر راہ گزر کہیں پھر دل نے بیٹھنے نہ دیا عمر بھر کہیں مالک حیرانوں کے پوچھدا ہے تو اوندا کلمہ کیوں پڑھ کے آیا ہے تو انہوں تک کے کیوں آیا ہے تے غلام ایو گل کردا ہے اساں آپ نہیں لایا مل کے پڑھنا ہے اساں آپ نہیں لایا اساں آپ نہیں لایا اے تے لگیاں زورا زوری اساں آپ نہیں لایا مل کے پڑھنا ہے اساں آپ نہیں لایا واقعہ بڑا مشہور ہے میں صرف مثال نمونے دے طور تے پیش کرنا اپنے ذوق دا اظہار کرنے ننگی تلوار لے کے 28 سال دا گرانڈی نوجوان جن دی حیبت نال مکے دے سارے لوگ ڈر دینے سرکار دا معاذ اللہ سر لین چلنے آئے سوچ دے اجنبی نو تحتے کرنے آنگا معاذ اللہ نبی دا سر کٹ کے سارے جھگڑے ختم کرنے آنگا یا دوستانی عزیز سرکار دی بارگاہ وال کلمہ نصیب ہویا حضور دا غلام بنیا دوجے دن کسے بندے پوچھیا عمر تو تے سر لین واسطے گیا سی تو لگ دے سر دے کے آیا ہے یہ وجہ کی بنی ہے تی عمر بھی ایو تڑپ کے کہن لنگایا سی آپ نہیں لایا میں تے سر لین واسطے گیا سی آپ نہیں لایا مل کے پڑھنو سی آپ نہیں لایا یہ تے لگیا سورا زوری اساں آپ نہیں لایا اساں آپ نہیں لایا امامی تیرے سارے بولو سبحان اللہ یہ نان سٹاپ باز دے نتیجہ نہیں بھی تو سبحان اللہ چھاڑ دے اچھی بولو سبحان اللہ جن دے سینے چو زور دا پیار آ رہی ہے ٹھنڈ پیری گرج کے بولے سبحان اللہ جن دے پیار دی گل کیتی جائے جن دے نال جنوں پیار ہوئے ان دی گل ضرور اسی تے ویکھیا سیاستداناں دن رات لوگ نعرے لگان حاصل بھی کچھ نہیں ہے اپنا گلا پھاڑ پھاڑ کے انہوں راضی کرنے واسطے او تو دنیا دار نو راضی کرنا ہے کاش تیرے سینے چ حضور دا پیار آ جائے مدینے والے نو راضی کیتا انہوں راضی کیتے ہیں تینوں پنڈ دی سڑک مل جائے گی انہوں راضی کیتے ہیں تینوں بجلی مل جائے گی انہوں راضی کیتے ہیں پتر نوکری لگ جائے گا تو مدینے والا راضی ہو گیا تیری قبر بھی ٹھنڈی ہو جائے گی تیرا حشر بھی کامیاب ہو جائے گا مل کے بولو سبحان اللہ سمامہ بن اسال یمامی بڑی پیاری حدیث مبارک ہے پکڑیا گیا صحابہ کرام نے مسجد نبوی شریف دے ستون نل بنیا اپنے علاقے دا سردار ہے سی دشمن اسلام ہر موڑ تے حضور دی مخالفت کرن والا کئی مسلمانوں شہید کرن والا حضور گزرے
ਉਹਦੀਆਂ ਮੁਸ਼ਕਾਂ ਬੰਨੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ ਸਤੂਨ ਦੇ ਨਾਲ ਬੰਨੀਆਂ। ਸਰਕਾਰ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਸਰਕਾਰ ਨੂੰ ਆਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਤੱਕਦਾ ਰਿਹਾ। ਸਿਆਬਾ ਨੇ ਸਤੂਨ ਨਾਲ ਇਸੇ ਵਾਸਤੇ ਬੰਨੀਆਂ ਸੀ ਕਿ ਯਾਰ ਦਾ ਮੁਖੜਾ ਤੱਕਦਾ ਜਾਏਗਾ, ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆ ਸਾਫ਼ ਹੁੰਦੀ ਜਾਏਗੀ। 3 ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ, ਤੀਜੇ ਦਿਨ ਸਰਕਾਰ ਨੇ ਸਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਫਰਮਾਇਆ ਅਤਲਿਕੂ ਸਮਾਮਾਤਾ, ਇੰਦੀਆਂ ਰੱਸੀਆਂ ਖੋਲ ਕੇ ਇਹਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿਓ। ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ हैरान ने, कातिल ने, बड़ा बड़ा मुजरम इस्लाम दा दुश्मन हुजूर ने सजा भी कोई नहीं दी ते फरमाया आज़ाद कर दो। दोस्तान अज़ीज़, पर नबी तो वो है जो रखता है दिलों की भी खबरदारी। नबी ते दिलों दे हाल जानते ने। सरकार ने छड्डिया ते बाहर पिया जाता है। सहाबा हैरानगी नाल पे तकदे ने कि चिड़ियां नूं आज़ाद कर दिता जाए, कदे मुड़ के नहीं आंदी। पर ये भी दसो जिंदे पर ही कट दिते जान, और जिस शिकार दे पारी कट दिते जान, वो किधर जाएगा? ते वो बंदा बाहर निकलिया मस्जिद नबी शरीफ विचों, ते नहर वगदी सी, नहा के वापस भी आंदा। सहाबा वेख रहे ने पानी दे कतरात उनदे सिर दे वाल टपकदे नजर आए। सहाबा हैरान नहीं, ताज्जुब खेज, मानी खेज नजर आता क्या इन्हू सरकार ने सजा कोई नहीं दी। ये ते कातिल सी, वरना इन्हू कत्ल कर देंदे। ते वापस भी आंदा ते सरकार दे सहाबा कराम नूं तक के दिल च आंदा है, उदों आबद नूं आजाद कीतोई जदों पर काबिल परवाज न रहे। समझ वाला बोले सुभान अल्लाह। आओ मेरे करीम नबी अलैहिस्सलाम दी बारगाह विच आया। सहाबा दियां ताज्जुब खेज नज़रां नूं तके ओ भी आंदा होवेगा, असीं आप नहीं लाया। मिल के पढ़ना तुहाडा ज़ौक उठा क्यों है? तू असीं आप नहीं लाया, असीं आप नहीं लाया। आवाज़ बुलंद बोलो, असीं आप नहीं लाया। ये ते लगिया जोरा जोरी, असीं आप नहीं लाया। बोलो असीं आप नहीं लाया। दुश्मन इस्लाम कोई नहीं, सारी जिंदगी हुजूर दी मुखालफत करने वाला। मक्का शरीफ फतेह होया, उनदा पुत्र इकरमा नामी अजे काफिर सी, नसिया समुंदर च एक बार छलांग मारी कि मैं नबी दा कलमा कोई नहीं पढ़ना, ना उन्हां दे हथों मरना है, ना मुसलमानां दे हथों मौत लेनी है। एक बार दरिया विच छलांग मारी, दरिया ने चुकिया बाहर सुटिया, दूजी बार फिर चुकिया ते बाहर सुटिया, 7 बार दरिया समुंदर दे अंदर मरण वास्ते छलांग लगाई, समुंदर ने कबूल कोई नहीं कीता। 7वीं बार आवाज आई है, तू किवें मर सकना है, तेनू ते सरकार दी नजरां ने पसंद फरमाया है। हुजूर दा कलमा पढ़िया, बात शाट करके अर्ज करना, मुसलमान होया, लजपाल नबी दे दामने करम नाल वाबस्ता हो गया। हुण किसे बंदे पुछया, अबू जाल दिया पुत्रा कमला ते नहीं हो गई है, तेरा बाप ते सारी जिंदगी इस्लाम दे खिलाफ लड़िया, तेरे बाप जिहा ते दुश्मने इस्लाम कोई नहीं, ओए तू नबी दा गुलाम किवें बनया है? उन्हें भी इहो जुमला बोले आवेगा, असीं आप नहीं लाया, असां आप नहीं लाया। मिल के पढ़ो, असां आप नहीं लाया। ये ते लगिया जोरा जोरी, असां आप नहीं लाया। पढ़ो, असां आप नहीं लाया। हज़रत अब्दुल्ला बिन सलाम रज़ी अल्लाह तआला अन्हु यहूदियां दा तकड़ा बड़ा फींड किस्म दा आलिम, जिंदे ते सारी यहूदियत नाज करदी सी। पहली बार आया, सोचदा है यार मदीने च सुने हुजूर आए ने मुसलमानां दे नबी, ते जिंदी इज्जत बनी होवे ना किसी मसले के किसी मजहब विच, वो काल नाल हक नूं कबूल कोई नहीं करदा। उन्हें पता होंदा मेरी आधी थाटी खुस जाएगी, कुर्सी सदारत तो वेला च कर सकदा। चलदियां चलदियां मस्जिद नबी शरीफ दी दीवार दे कोलों अड्डियां चुक के वेंदा हुजूर नूं तक्कां ते सही मुसलमाना दा नबी है कैसा। पहली नजर हुजूर दे सोने मुखड़े ते गई, दिल बोलिया जे जबान नहीं बोली। अब्दुल्ला बिन सलाम, ये चेहरा झूठियां दा नहीं है ते सच्चियां दा सरदार चेहरा है। यहूदी एतराज करते हैं, बड़े बड़े ताने लड़ाई झगड़े ते उतर आए, मार कुटाई ते उतर आए। ओए अब्दुल्ला बिन सलाम, तू ते दूसरियां नूं भी दीन यहूदियत दी दावत देनी सी, तू आप मुसलमानों के नबी दा गुलाम बन गई है। ते अब्दुल्ला बिन सलाम भी इहो कहंदा है, असीं आप नहीं लाया, असीं आप नहीं लाया। मिल के पढ़ो, असीं आप नहीं लाया, असीं आप नहीं लाया। ये ते लगिया जोरा जोरी, असां आप नहीं लाया। ये ते लगिया जोरा जोरी,
سیاں اپنے لایا دوستانی عزیز او یہودی اپنے پتر رمپیا کہندہ ہے پتر نبی نو کیوں تکیائی پتر کہنے لگا با افسوس کرو ان اکھیاں تے دوار بچانا نہیں آیا اکھ وچ اکھ پا کے انہیں تکیا سی میرے دل دے کر گیا دو ٹکڑے آخری وقت نوجوان داؤ تے باپ نو کہنے لگا ابا جے میری آخری تمنا پوری کرنی چاہنے مہربانی کر جا نبیاں دے سردار دی بارگاہ دی اندر حضور دے آستانہ عالیہ تے جا کے عرض کر کملی والیا ایک تیرے جمال دے اندر تیرے فراق دے اندر تڑپن والا تیریاں زلفاں دا اسیر تیرے پیار دا مریض مرن چلی آئے کملی والیا مہربانی فرماؤ میرے آخری ویلے کاش میرے سرانے آ جا دوستانی عزیز ادا باپ جڑا ہے سی تے کٹر قسم دا یہودی پر پتر دی گل من کے چلیا میری نبی دی بارگاہ دی اندر لجپال نبی نو آ کے کہنے لگا میں مسلمان نہیں ہوں تواڈے دین دا پیروکار بھی نہیں ہوں پر میرا پتر چند سانساں دا مہمان ہے مہربانی کرو او دی تمنا تے آرزو ہے او دے سرہانے تشریف لے آؤ میرا نبی دل توڑن نہیں آیا دلانوں جوڑن واسطے آیا ہے حضور دی بارگاہ دے اندر لا کوئی نہیں سرکار میں نہ لا ہے نہ حاجت اگر کی ہے دوستانی عزیز حضور ادھروں چل پینے ادھر موت بھی آن سرانے کھڑی ہوئی نوجوان تک دے موت نو ہاتھ جوڑ کے کہندے دو گھڑیاں رک جا تقدیر مینوں لگیاں توڑ نبھالن دے خود جان حوالے کر دیں سامیں اس جان دوالی آلن دے ایک اور بھی عاشق تڑپیا ایک اور عاشق پنجابی زبان دا آخری لمحات نے چونکہ اس واسطے ختم کرنا چاہلا او بھی تڑپ کے کہندہ ہے اس نوجوان نے حضور دی بارگاہ والحوا دے دوستی سنیا بھیجی آوے گا ہنتے آجا سونے آخری گھڑیانی اللہ کرے ساڑی موت دے ویلے بھی ایو منظر بن جائے جنہوں ہے چاہی دا اچھی بولے آ ہنتے آجا سونی آخری گھڑیانی سانو دید تیری دیا تانگا میں ساول بڑیانی ہنتے آجا سونی آخری گھڑیانی سانو دید تیری تانگا میں ساب نہ بڑی آنی سارے بولو سبحان اللہ دوستانی عزیز یہودی ایسی پر اندہ پتر میری نبی دا غلام بنیا یہودی سرکار دی بارگاہ وچ حاضر ہویا حضور خرامہ صحابہ کرام دے جلوہ دے اندر تشریف لے آ رہے نے حضور او دے سرانے آئے آخری وقت اکھاں کھول کے یار دے مکھڑے نو تکیاں روح پرواز کر گئی پر میں سبقیں دینا چاہنا کہ ڈا مقدر والا نوجوان سرکار دا آخری وقت دیدار ہویا دوستانی عزیز جنہیں ساری زندگی مخالفت کی تھی حضور نے تے او دے نال بھی وفا فرمائیے آج میں بلا تمثیل کہنا چاہلا اگر کسی ماں دا پتر داڑھی شریف رکھ لے اگر کسی ماں دا بیٹا نمازی بن جائے اللہ ماشاءاللہ اکثر عورتانوں یہ سن دیا ویکھی آئے کہ پتر تیری کیڑی عمر آئی داڑھی رکھ کے تو پھرنا ہے تیری کیڑی عمر آئی انہا کمہ وچ پہ گئی ہیں ماما نویت جوڑ کے کہنا اپنے پتر نو سونی نبی دے غلام ہون دا سبق دے دوستانی عزیز مدینے دا تاجدار تیرے تے بھی کرم فرمائے گا تیرے پتر تے بھی راضی ہو جائے گا مگر افسوس دینا کہنا پہندہ ہے آج دا انسان آج دی ماں اے تے ضرور چاندی ہے میرے پتر دی شادی بڑے گھر میں ہو جائے میرے پتر دی دلہن کوئی اچھی مل جائے میرا بیٹا بڑا افسر بن جائے آلو گڈے نے تے آلوہ چ برکت ہو جائے زمینداری کامیاب
کامیاب ہو جائے وہ مال ڈنگر دے اندر برکت ہو جائے ساڈے کول وی لوگ تویز لین واسطے آندے نے اج دی ماں اپنے پتر دی دنیا داری دی کامیابی دی دعا تے ضرور منگدی ہے پر افسوس دے نال کہنا پیندا یارو اج دی ماں پتر نو انج نہیں کہندی پتر اس چہرے تے یار دی سنت سجاؤ اے او مکھڑا ہے جنوں ویکھ کے مدینے والا راضی ہوئے گا دوستانی دی اس واسطے دولت دا بڑا شوق لگیا دولت دا بڑا شوق لگیا آؤ میں تانوں تھوڑا جہا پیچھے لے کے چلنا پیر وارث شاہ صاحب رحمت اللہ علیہ جنڈیالے شیر خان دی سرزمین تے مردے کرندر لیٹے ہیں آج نہیں 200-250 سال پہلے آپ نے ادوں 13ویں صدی دا ذکر کیتے ہیں آج تے حالات اور بھی دیگر ہو گئے حالات آج زیادہ خراب ہو گیا اس ویلے موبائل بھی کوئی نہیں سی اس ویلے ٹی وی تے بھی سیار والی مصیبت بھی کوئی نہیں آئی اس ویلے انہیں کنجر خانے بھی کوئی نہیں آئے توبہ کر کے کہنا آج گھر گھر دی اندر یارو فلم نامے کھلے ہوئے نہیں دوستانی دی گھر گھر دی اندر تباہی تے بربادی ہے آج اس دور دی اندر ساڑیاں بیٹیاں دی عزتاں پامال پیاں ہوندیاں نے شرم و حیا ختم ہو گیا ایوں گل کر دیا حضرت بابا وارث شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرما دینے 13ویں صدی دا سال لنگیا تو میر میاں دیا ماپیا تو بر منگن ترنگا مردہ تو گیا ویر میاں تے ہنڈی رن دا پتر دلیر بنیا تے گلا کردہ پریں وچ دیر میاں وارث شاہ اے دور ہے کہ دیڑا دا نیوی پاک لنگ دے شیر میاں وارث شاہ اے دور ہے کہ دیڑا دا نیوی پاک لنگ دے شیر میاں اللہ قرآن فرماندہ ہے بھائی مدر صاحب نے جڑی آیت پڑھی آؤ حضور دے غلام بن جاؤ رب دے محبوب بن جاؤ جنہ بھی سرکار نال پیار کیتا ہے جنہ حضور نال وفا کیتی انہ دا نام آج بھی زندہ تے جنہ دنیا نال روپے پیسے نال وفا کیتی ہے مر کے مٹی ہو گئے قبران دے نشان بھی ختم ہو گئے دعوت فکر اس بات دی ساڑھے سلسلے دے اندر بھی ساڑھے مرشد گرامی قدر دا ایو آپ دا ویژن ہے ایو آپ دا مسلک ہے ایو آپ دا مطلب ہے ایو آپ دا مشن ہے اللہ کرے حضور دا ہر امتی جنت دا حقدار ہو جائے تے جنت کدوں ملے گی جدوں حضور دے دامن کرم نال وابستہ ہو کیونکہ جنت بناون والا خدا ہے وساون والا میرا مصطفیٰ ہے تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ علامہ اقبال رحمت اللہ علیہ تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ بنائے خدا بسائے محمد تماشا تو دیکھو کہ آتش دوزخ لگائے خدا بجھائے محمد حضور نال جنہ خوش نصیبان دا غلامی والا تعلق قائم ہو گیا اس جہان دے اندر بھی کامیاب ہو گئے قبر دی مٹی بھی انہاں نال وفا کر دی حشر دے فرشتے بھی انہاں نال وفا کر دی بس ضرورت ہے کہ تم اپنے محبوب نبی نال سچا پیار کر حضور دیاں اداواں نال پیار کر حضور دے طریقے نال پیار کر حضور دے درود و سلام پڑھیا کر اللہ دا ذکر کریا کر انشاءاللہ زندگی دا مقصد حل ہو جائے گا حاصل ہو جائے گا اللہ عملی توفیق نصیب فرمائے آمین بجاہ النبی